بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. إن الذين آمنوا وعملوا الصالحات
كانت لهم جنات الفردوس نزلا. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر: إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث من كن وجد حلاوة الإيمان: أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب المرء لا يحبه إلا الله، وأن يكره أن يعود في الكفر بعد إذا أنقذه الله منه، كما يكره أن يلقى في النار. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ ہو عرب یا عجم ہر جگہ پر، ہو عرب یا عجم ہر جگہ پر، گونجتا ہے ترانہ میرے نبی کا۔ ہو عرب یا عجم ہر جگہ، گونجتا ہے ترانہ میرے نبی کا۔ کل بھی تھا ہر سو چرچا میرے نبی کا، آج بھی ہے چرچا میرے نبی کا۔ جو کی روٹی تھے چند ٹکڑے، اور ٹوٹی ہوئی چٹائی پہ تھے بیٹھے، ایسی زندگی تھی میرے نبی کی، اور ایسا کھانا تھا میرے نبی کا۔ کل بھی تھا چرچا میرے نبی کا، آج بھی ہے چرچا میرے نبی کا۔ پوچھنا ہے تو پھولوں سے پوچھو، ان کے حسن کی عطا و نزاکت کا۔ پوچھنا ہے تو کلیوں سے پوچھو، کیسا تھا مسکرانا میرے نبی کا۔ یاد ہے وہ مصلی پر جا کر، دعاؤں میں آنسو بہا کر، اپنی امت کو اپنے خدا سے کس طرح بخشوایا میرے نبی نے۔ ہر قسم دی حمد و سلام اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب اکرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین،
رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں 3 آیات کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے. 3 آیات دے ابتدائی الفاظ ان الذین آمنوا وعملوا الصالحات کہ بے شک وہ لوگ جو ایمان لے آئے وعملوا الصالحات اور نیک اعمال کرنے والے بن گئے. پہلی آیت سورۃ الکہف آیت نمبر 30 ہے. اللہ نے فرمایا بے شک وہ لوگ جڑے ایمان لے آئے اور نیک عمل کرنے والے بن گئے اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا. اللہ پاک فرما دے نے بے شک انہاں دے اعمال دے اجر نو ضائع نہیں کیتا جائے گا بلکہ انہاں دے اعمال دے اجر نو قبول کیتا جائے گا. دوسری آیت کریمہ سورۃ الکہف آیت نمبر 107 ہے. اللہ پاک نے ایمان لے آ کے نیک عمل کرنے والے لوگوں دے متعلق فرمایا کانت لہم جنات الفردوس نزلا. اللہ پاک فرما دے نے وہ لوگ جڑے ایمان لے آئے نیک عمل کرنے والے بن گئے انہاں دے واسطے اللہ پاک نے جنت الفردوس نازل فرما دیتے. پھر قرآن پاک کا تیسرا مقام سورہ مریم آیت نمبر 96 ان الذین آمنوا وعملوا الصالحات بے شک وہ لوگ جو ایمان لے آئے نیک عمل کرنے والے بن گئے سیجعل لہم الرحمن ودا کہ اللہ پاک فرما دے نے اللہ پاک ان قریب انہاں دے دلاں دے اندر اپنی محبت نو پیدا کر دے گا. انہاں 3 آیات دے اندر اللہ پاک نے ابتدا ہی ایمان والیاں تو کی تھی. ایمان کس چیز دا نام ہے, ایمان کس طرح پتا چلے گا اور ایمان اس دی حلاوت کی ہے, اس دی مٹھاس کی ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث نو بیان فرما دے ہیں. صحیح بخاری کے اندر روایت نقل ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرما دے نے محبوب کائنات پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام نے اعلان فرمایا ثلاث من کن وجد حلاوت الایمان. آقا علیہ السلام نے فرمایا آقا فرما دے نے اللہ پاک 3 چیزاں دی وجہ تو بندے نو ایمان دی مٹھاس عطا فرما دیندے نے. بندہ اپنی زندگی دے اندر 3 عمل کرنے والا بن جائے. اللہ پاک ان 3 کام کرن دی وجہ تو ان 3 اعمال دی وجہ تو اللہ پاک انسان دے دل دے اندر ایمان دی حلاوت اور مٹھاس پا دیندے نے. صحابہ کرام فرمان لگے اللہ دے پیغمبر جی وہ 3 قسم دے عمل کیڑے نے جڑا بندہ دنیا تے کر لے اللہ پاک اس نو ایمان دی حلاوت عطا فرما دے دینے. آقا علیہ السلام فرما دینے پہلے نمبر تے ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما. آقا فرما دینے پہلے نمبر تے بندہ اللہ اور اس دے رسول دے نال کائنات دے اندر سب تو زیادہ محبت کرنے والا بن جائے. کائنات دے اندر انسان دے رشتہ دار بھی موجود نے, کائنات دے اندر بندے دے جانن والے بھی موجود نے, کائنات دے اندر
وہ بھی لوگ موجود نے جنہاں دے نال انسان محبت کردا ہے۔ کائنات دے اندر بندہ اپنے کاروبار دے نال محبت کرنے والا ہے، کائنات دے اندر بندہ اپنی مال تے جائیداد دے نال محبت کرنے والا ہے، کائنات دے اندر بندہ اپنے ماں تے باپ دے نال محبت کرنے والا ہے، کائنات دے اندر بندہ اپنے پہنا تے پائیاں دے نال محبت کرنے والا ہے، کائنات دے اندر بندہ اپنی بیوی دے نال محبت کرنے والا ہے، لیکن آقا علیہ السلام نے فرمایا احب الیہ مما سواہما، کائنات دے اندر سب تو زیادہ محبت اللہ اور اس دے رسول دے نال کرنی ہے۔ کائنات دے اندر جتنیاں بھی چیزاں بندے نو عزیز نے، انہاں سارے نالوں بڑھ کے اللہ اور اس دے رسول دے نال محبت کرنی ہے۔ جس وقت بندہ کائنات دی ہر چیز نالوں زیادہ بڑھ کے اللہ اور اس دے رسول دے نال محبت کرے گا کہ اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت، ایمان دی مٹھاس عطا فرما دیں گے۔ اور دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَأَن يُحِبُّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا اللَّهُ، آقا علیہ السلام فرماندے نے دوسری چیز یہ ہے کہ بندہ اللہ دی رضا دی خاطر اپنے مسلمان پائی دے نال محبت کرنے والا بن جائے۔ دنیا دی محبت انسان دی دنیا دے معاملات دی خاطر، بندے نال محبت دنیا دے اندر دنیاوی معاملات لین دین دی خاطر ہے۔ دنیا دے اندر ایک بندہ دوسرے بندے دے نال محبت کرتا ہے، کاروبار دی وجہ تو کرتا ہے، ایک بندہ دوسرے بندے دے نال محبت کرتا ہے، انہوں دنیا دے کئی معاملات ہون گے، لیکن جیڑا بندہ لا یحبہ الا اللہ، بندہ دوسرے بندے دے نال محبت کرتا ہے اور اس دا محبت کرن دا مقصد صرف اللہ دی رضا حاصل کرنا ہوئے کہ پھر اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت عطا فرما دیں دے۔ اور تیسرے نمبر تے وَأَن يَكْرَهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ بَعْدَ إِذَا أَنْقَذَهُ اللَّهُ مِنْهُ كَمَا يَكْرَهُ أَن يُلْقَى فِي النَّارِ، آقا علیہ السلام فرما دینے تیسرے نمبر تے بندہ اللہ دے کولو اس طرح جہنم دے کولو اس طرح ڈرتا ہوئے کہ اگر میرے اعمال دے اندر کوئی کفر آ گیا، میرے عمل دے اندر کوئی برائی ایسی آ گئی جڑی اللہ نو نا پسندے، اس طرح اللہ دے کولو ڈرتا ہوئے کہ جس طرح اللہ پاک اس بندے نو کفر تو بعد جہنم دے اندر پھینک دیں گے۔ جیڑا بندہ دنیا دی زندگی دے اندر یہ تین کام کر لے گا، اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت اور ایمان دی مٹھاس عطا فرما دیں گے۔ انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر انہاں تینہ چیزاں دا ذکر کریں گے۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کو سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات جی وقار، اتنی دیر تک یہ بات ممکن نہیں ہے کہ بندہ اللہ اور اس دے رسول دے نال محبت نہ کرے اور بندہ چاہے کہ میں نو ایمان دی مٹھاس مل جائے۔ ایمان دی مٹھاس حاصل کرنے واسطے سب تو پہلے اللہ اور اس دے رسول دے نال محبت کرنا ہوئے گی۔ اللہ دے نال محبت دا کی تقاضا ہے، خود رب العالمین نے سورۃ البقرہ آیت نمبر 165 دے اندر اعلان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ
والذین آمنوا اشد حبا للہ ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب۔ اللہ پاک فرماندے نے میرے نال محبت دا تقاضا اے ہے، بندہ کائنات دے اندر لکھاں لوگاں دے نال محبت کردا ہے، لیکن ہر بندے دے نال محبت دا تقاضا ہویا کردا ہے۔ بندہ کسے دے نال محبت کردا ہے، اس محبت دا کوئی نہ کوئی تقاضا ہویا کردا ہے، اس محبت دے عوض بندہ کوئی نہ کوئی فائدہ لینا چاہندا ہے۔ اگر بندہ اپنے والدین نال اپنے والدین دے نال محبت کردا ہے تے اللہ دے کولو آخرت دے اندر اللہ دے کولو جنت حاصل کرنا چاہندا ہے۔ اگر بندہ اللہ دی مساجد دے نال محبت کردا ہے، ایدا محبت کرن دا مقصد، ایدا محبت کرن دا تقاضا اللہ دے کولو جنت حاصل کرنا ہے۔ اگر دنیا دے اندر بندہ کسے کائنات دے فرد و بشر دے نال محبت کردا ہے، ایدا مقصد دنیا دا مفاد ہویا کردا ہے، لیکن اللہ پاک دے نال محبت دا تقاضا کی ہے۔ اللہ پاک نے سورۃ البقرہ دے اندر واضح الفاظ دے اندر اعلان فرما دیتا۔ اللہ پاک فرماندے نے وَمِنَ الناس، اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ اندادا، اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں میرے نال محبت کرن دا تقاضا اے ہے، اللہ دے نال محبت دا تقاضا اے ہے کہ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ اندادا، اللہ تو علاوہ کسے نو معبود نہ منیا جائے، اللہ تو علاوہ کسے نو معبود برحق نہ منیا جائے۔ انسان دی زندگی دی اندر پریشانی آئے تے اللہ دے سامنے آ جائے، اگر خوشی آئے اللہ پاک دے سامنے آ کے اللہ دا شکر ادا کرے، اللہ دے سامنے اپنے سر نو جھکا لے۔ اگر بندے تے بیماری آ جائے اللہ پاک فرماندے نے تہجد دے وقت آ کے میرے سامنے اپنے سر نو جھکا کے میرے کولوں اپنی بیماری دی شفا طلب کر لو۔ اگر کاروبار دے اندر بے برکتیاں نے بندے نو اللہ دے سامنے آ جانا چاہیے۔ اگر کاروبار دے اندر نفع نہیں آ رہا، کاروبار دے اندر نقصان ہو رہا ہے، کاروبار دے اندر کاٹیاں دے اندر وقت گزر رہا ہے، اللہ دے در تے آ کے اپنے سر نو جھکا لے۔ اے اللہ کائنات دے اندر تیریاں کتنیاں مخلوقات موجود نے، اے اللہ کائنات دے اندر کتنیاں تو مخلوقات نو پیدا فرمایا، اے اللہ ساریاں مخلوقات دے رزق دے ذمہ داری تو چک لئیے۔ اے اللہ میں تیری اشرف المخلوقات، اے اللہ میری خوبصورتی دیاں چار چار قسمہ قرآن دے اندر کھاتیاں نے، اے اللہ میں نو اپنے ہاتھ دے نال پیدا فرمایا ہے۔ اے اللہ میں تیری سب تو اشرف المخلوقات، سب تو اچھی مخلوقات، اے اللہ میں تیرے سامنے اپنے سر نو جھکا لیا۔ اے اللہ میریاں دنیا دیاں ضرورتاں نو پورا فرما دے۔ بندہ جس وقت اللہ دے در تے آئے گا اللہ پاک بندے دیاں ضرورتاں نو پورا فرمائے گا۔ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ، اللہ پاک دے سامنے غیرانو شریک نہیں ٹھہرانا، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنے، اللہ پاک نو یہ بات نہ پسند، اللہ پاک نو جیڑی بات پسند ہے کہ بندہ میرے سامنے اپنے سر نو جھکا لے۔ اور حدیث کے اندر آندہ ہے محبوب کائنات پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے بندہ جو ادھا اپنے ہتھانو چوک کے میرے سامنے آ جاندہ ہے، اللہ پاک فرماندے نے میں نو شرم آ جاندی ہے کہ میں اپنے بندے دے ہتھانو خالی واپس لٹا دیں۔
بندہ اللہ دے کولو منگن والا بن جائے، اللہ پاک عطا کر دینے، اور محبت اللہ دے نال ہوئے، اے اللہ تیرے تو علاوہ کسے نو معبود نہیں ماندا، اے اللہ تیرے تو علاوہ کسے نو حاجت روا، کسے نو مشکل کشا نہیں ماندا، اے اللہ پریشانی آئے تیرے در تے آ جانا، اے اللہ تکلیف آئے تاوی تیرے در تے، اے اللہ خوشی آئے تاوی شکریہ ادا کرنی میں تیرے در تے آ گیا۔ اللہ پاک نو اپنے بندے دیاں اے اداواں پسند نے۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ آل عمران ہے، اور سورۃ آل عمران دے آیت نمبر 31 دے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب فرمایا۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر جی اعلان کر دیو۔ اللہ جی کی اعلان کرنا ہے؟ اللہ پاک نے سورۃ آل عمران دے اندر اعلان فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو حکم دیتا، کل کہہ دیجئے اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، اے میرے محبوب پیغمبر کائنات دے لوگاں نو دس دیو، ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہندے ہو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اے میرے محبوب پیغمبر کائنات دے لوگاں نو دس دیو، اگر اللہ پاک دے نال محبت کرنا چاہندے ہو، اگر اللہ پاک نو راضی کرنا چاہندے ہو، اگر اللہ پاک دی رضا نو حاصل کرنا چاہندے ہو، فاتبعونی، پھر تسی میری پیروی کر لو، جو میں زبان نبوت دے اندر اعلان کرنا، اس بات نو من لو، اے دی پیروی کر لو، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، کائنات دے اندر تسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال دے نال محبت تسی کر لو، اللہ پاک تاڑے سارے گناہاں نو معاف فرما دیں گے۔ جدو بندہ اللہ اور اس کے رسول دے نال محبت کرے گا، اللہ پاک اسے سارے گناہاں نو معاف فرما دیں گے، اور جدو بندہ اللہ اور اس کے رسول دے نال محبت کر دے، اللہ پاک پھر اس بندے نو ایمان دی مٹھاس، ایمان دی حلاوت عطا فرما دیں دے۔ اور آقا علیہ السلام دے نال محبت کی تقاضا ہے، آقا علیہ السلام دے نال محبت اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو مخاطب فرمایا قل، اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترسونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔
اللہ پاک نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو کائنات دے لوگاں نو دس دیو اگر تسی میرے نال محبت کرنا چاہندے ہو اگر تسی میرے نال پیار پانا چاہندے ہو اگر میرے نال محبت کرنا چاہندے ہو ان کان آباؤکم تانو اپنے باپ دادا نالوں زیادہ میرے نال محبت کرنا ہوئے گی وَأَبْنَاؤُكُمْ اپنی اولاد نالو اپنے بیٹیاں نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا ہوئے گی وَإِخْوَانُكُمْ اپنے بھائیاں دے نالوں زیادہ میرے نال محبت کرنا ہوئے گی وَأَزْوَاجُكُمْ اور اپنی بیویاں نالوں زیادہ میرے نال محبت کرنا ہوئے گی وَعَشِيرَتُكُمْ اپنی برادری اور رشتہ داراں دے نالوں میرے نال زیادہ محبت کرنا ہوئے گی اور ساڈی محبت دا تقاضا کی ہے اسی کتنے معاملات کے اندر اپنے باپ دادا نو راضی کرنے واسطے نہیں جی میرے ابا جی نہیں ماندے اس واسطے میں اسی طرح کران گے اللہ دے رسول دی نافرمانی کر کے اپنے والدین نو راضی کر لینے اپنے بچے دی محبت دی خاطر کتنے دنیا دے اندر اعمال ایسے کر لینے کہ اسی اللہ اور اس کے رسول ناراض کرنے صرف اپنی اولاد کو راضی کرنے واسطے کتنے عمل ایسے کر جانے اپنے پائیاں نو راضی کرنے واسطے کتنے عمل ایسے کر جانے اپنی بیویاں نو راضی کرنے واسطے اور اپنی برادری نو راضی کرنے واسطے کتنے غیر شرعی عمل کر جانے اللہ اور اس کے رسول دے نال محبت اس وقت ہوئے گی جس وقت بندہ کائنات دی ہر چیز نالو زیادہ محبت اللہ اور اس کے رسول دے نال کرے گا اور اللہ پاک نے اونا رشتیاں دا کلے کلے دا نام لے کے اعلان فرما دیتا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ باپ دادا نالوں زیادہ وَأَبْنَاؤُكُمْ بیٹے تے بیٹیاں نالوں زیادہ وَإِخْوَانُكُمْ اپنیاں پہنا تے پائیاں نالوں زیادہ وَأَزْوَاجُكُمْ اپنیاں بیویاں نالوں زیادہ وَعَشِيرَتُكُمْ اپنے خاندان نالوں زیادہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا دنیا دے مال نالوں زیادہ وَتِجَارَةٌ اور اپنی تجارت نالوں زیادہ تخشون کسادہا اس تجارت جس دے اندر تانو کاٹے دا ڈر ہوئے وہ مال جس دے اندر نقصان دا ڈر ہوئے جے دے بارے بندہ دن اور رات فکر دے اندر رہے او دے نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا ہوئے گے جدو انہا سارے نالوں زیادہ اللہ اور اس دے رسول دے نال محبت کرو گے کہ اللہ پاک ایمان دی مٹھاس عطا فرما دیں گے اور قرآن پاک دے ایک دوسرے مقام تے اللہ رب العالمین نے اعلان فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جس نے میری اطاعت کرنی ہے وہ میرے محبوب پیغمبر دی اطاعت اور فرما برداری کر لے آقا علیہ السلام نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ جڑا بندہ اللہ نو راضی کرنا چاہتا ہے اللہ پاک نے اعلان فرما دیتا وہ میرے طریقے تے عمل کر لوے اللہ پاک اس دن راضی ہو جان گے اور ساڑیاں زمانہ دے اندروں اسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اللہ دے پیغمبر دے نال محبت دا اپنی زبان دے اندر اقرار تے کرنے لیکن جس وقت عمل دی باری آندھی ہے اسی بالکل پیچھے ہٹ جانے اور یہ ہوئی وجہ ہے کہ آج دا مسلمان پوری دنیا دے اندر ذلیل اور رسوا ہو رہا ہے کہ اس نے اللہ اور اس رسول دے احکامات کو چھڑتا اللہ اور اس رسول دے نال محبت کرنا چھوڑ دیتی ہے آقا علیہ السلام دے نال پیار آقا علیہ السلام دے نال محبت اللہ پاک نے
پورے دا پورا قرآن محبوب پیغمبر دی سیرت دے اندر نازل فرما دیتا. اما جی عائشہ امہات المومنین دے اندروں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ طاہرہ مطہرہ بیان فرما دیا نے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول صحابی آ جاندے نے اور پوچھ دینے اما جی آقا علیہ السلام دا اخلاق کیے, آقا علیہ السلام دا حسن کیے, آقا علیہ السلام دے نال محبت دا طریقہ کیے. اما جی عائشہ فرما دیا نے کانا خلقہ القرآن, اللہ پاک نے سارے دا سارا قرآن میرے محبوب پیغمبر دے اخلاق دے اندر نازل فرما دیتا. بندہ قرآن دی آیتاں تے عمل کردہ جائے, بندہ قرآن دی آیتاں نو پڑھ کے اس سے عمل کردہ جائے کہ اللہ دے پیغمبر دے نال محبت بڑھ دی جاندی ہے. جس وقت بندہ قرآن نو پڑھ دائے, اللہ دے پیغمبر دے فرمان نو پڑھ دائے, کہ اللہ پاک دے پیغمبر دے نال محبت ہوندی جاندی ہے. اور آقا علیہ السلام دیا محبتہ, آقا علیہ السلام دے نال پیار دا کسے نے بڑے پیارے انداز سے اندر تذکرہ فرمایا. وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے, وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے. بندہ قرآن دی جیڑی بھی آیت پڑھے گا اللہ پاک دے محبوب پیغمبر دیا صفتاں ملن گیا. وچ قرآن دے نبی دیا نعتاں لکھیاں نے, ہر ورکے تے سونے دیا باتاں لکھیاں نے. الحمد تو لے کے والناس تائیں, الحمد تو لے کے والناس تائیں, یار دیا رب آپ صفاتاں لکھیاں نے. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو, 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. ساریاں سیراں تے ملاقاتاں رب آپ لکھیاں نے. وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے. اللہ پاک نے محبوب پیغمبر دیا ساریاں صفاتاں, محبوب پیغمبر دے نال محبت دے سارے تذکرے اللہ پاک نے قرآن دے اندر ذکر فرمائے. پہلے نمبر تے جڑا بندہ اللہ اور اس رسول دے نال محبت کرتا ہے اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت عطا فرما دیندے نے. اور دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا کہ او بندہ جیڑا وَأَن يُحِبُّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا اللَّهُ, اپنے مسلمان بھائی دے نال محبت صرف اس واسطے کردا ہے اللہ دی رضا نو حاصل کرن واسطے, تے اللہ پاک فرماندے نے اے بندہ اللہ پاک اس نو جنت عطا فرما دیں گے. اور دنیا دے اندر اس بندے نو ایمان دی حلاوت مل جائے گی, دنیا دے اندر ایمان دی مٹھاس مل جائے گی, اور آخرت دے اندر اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیں گے. آقا علیہ السلام نے فرمایا من احب علم یجد طعم الایمان فلیحب المرء لا يحبه الا اللہ. صحیح جامعہ دی روایت آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایمان دا ذائقہ چکھنا چاہندا ہے, جیڑا بندہ ایمان دی حلاوت چکھنا چاہندا ہے, جیڑا بندہ ایمان دی مٹھاس چکھنا چاہندا ہے, اس بندے نو چاہیدا ہے کہ دنیا دے اندر اپنے مسلمان بھائی دے نال محبت کر لے. اور ایدا محبت کرنا دنیا دی رضا نہ ہوئے, دنیا دا مفاد نہ ہوئے, دنیا دا فائدہ نہ ہوئے. لا یحبہ الا اللہ, صرف اللہ دی محبت دی خاطر دنیا دے اندر اپنے مسلمان بھائی دے نال محبت کرے. آقا علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر روایت نقل ہے جنہ 7 قسم دے لوگانو اللہ پاک نے قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمانا ہے. انہاں دے اندروں ایک بندہ او بھی ہوئے گا,
دو قسم دے بندے او بھی ہون گے ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ آقا علیہ السلام فرما دینے ایسے دو بندے جڑے آپس دے اندر محبت کر دینے انہاں دا محبت کرنا اللہ دی رضا ہوئے انہاں دا آپس دے اندر پیار کرنا انہاں دا آپس دے اندر ملنا جلنا انہاں دا آپس دے اندر وقت صرف کرنا انہاں دا آپس دے اندر بیٹھنا بیٹھک لگانا اللہ دی رضا دی خاطر ہوئے انہاں دا اکٹھا ہونا دنیا دی مفاد دی خاطر نہ ہوئے آقا علیہ السلام فرما دینے جڑا بندہ اللہ دی رضا دی خاطر اپنے مسلمان پائی دے نال محبت کرے گا دنیا دے اندر اللہ پاک اس بندے نو ایمان دے حلاوت ایمان دی مٹھاس عطا فرما دیں گے اور کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے اور آئیے دوسری حدیث آقا علیہ السلام نے فرمایا حدیث قدسی ہے ان اللہ یقول یوم القیامہ قیامت دا دن ہوئے گا اللہ پاک اپنے عرش دے اتے بیٹھے ہوں گے اللہ پاک فرمان گے آج کسے دنال ظلم و زیادتی نہیں کیتی جائے گی پھر اللہ پاک اعلان فرمان گے این المتحابون بجلالی اللہ فرمان گے وہ لوگ کتھے نے جڑے دنیا دے اندر میری رضا دی خاطر ایک دوسرے دے نال محبت کردے سن دنیا دے اندر انہاں دا ملنا جلنا میری رضا دی خاطر اللہ نو راضی کرن دی خاطر اللہ پاک آواز لگان گے اور سب تو پہلے انہاں لوگاں نو اللہ پاک جنت دے اندر داخل فرما دیں گے ساڈیاں محبتاں دنیا دے مفاد دی خاطر ساڈیاں محبتاں رشتہ داریاں دی خاطر ساڈیاں محبتاں دنیا دے کاروبار دی خاطر دنیا دی مال و دولت دی خاطر لیکن سب تو بہترین محبت اگر کوئی بندہ کسی مسلمان پائی نو اللہ دی رضا دی خاطر اپنے کسی مسلمان نو ملن واسطے جاندا ہے فرشتے دے واسطے مغفرت کی دعاواں کر دینے بندہ اپنے گھر کے اندروں نکل جائے کہ یار میں فلاں قاری صاحب نو مسجد کے اندر مل کے آنا ایدہ ملنا دنیا دا مفاد نہیں انہیں دنیا دا فائدہ حاصل نہیں کرنا انہیں اس قاری صاحب دے کول جا کے کاروبار نہیں کرنا صرف اللہ دی رضا دی خاطر قاری صاحب دے کول گیا بیٹھیا جتنی دیر بیٹھا رہا مسجد دے اندر اللہ دی رضا دی خاطر اپنے کسی نیک پائی دے کول بیٹھا رہا اللہ دے فرشتے دے واسطے دعا کرتے رہیں گے پہلے نمبر تے اللہ اور اس دے رسول دے نال محبت کرنا دوسرے نمبر تے کسی مسلمان دے نال اللہ دی رضا دی خاطر دنیا دی رضا نہ ہوئے اللہ دی رضا دی خاطر محبت کرے اللہ پاک ایمان دی حلاوت ایمان دی مٹھاس عطا فرما دیں گے اور تیسرے نمبر تے جیڑا بندہ ایمان لے آن تو بعد ثابت قدم رہ جائے آقا علیہ السلام فرما دینے وَأَن يَكْرَهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ بَعْدَ إِذَا أَنْقَذَهُ اللَّهُ مِنْهُ كَمَا يَكْرَهُ أَن يُلْقَى فِي النَّارِ کہ بندہ ایمان لے آ چکا ہے انہوں اس بات دا خوف ہے اگر میرے نامہ اعمال دے اندر گناہ شامل ہو گیا اگر میں گناہ کر لیا اللہ پاک میں نو جہنم دے اندر ڈال دیں گے یہ اللہ دے کولو ڈرتا رہا اپنے ایمان تے ثابت قدم رہا اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت ایمان دی مٹھاس عطا فرما دیں گے اور اللہ پاک نے بڑی بہترین دعا انشاءاللہ ایمان تے استقامت اگلے جمعے دے اندر بیان کروں گا آخری دعا بیان کر کے اپنی بات کو ختم کروں گا اللہ پاک نے سورۃ المائدہ دے اندر اس دعا دا تذکرہ فرمایا کہ بندے نو ہمیشہ یہ دعا کرتے رہنا چاہیے ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اے اللہ اے میرے رب لا تزغ قلوبنا اے اللہ میرے دل نو پھیر نہ دیں بعد اذ ہدیتنا
جدوں تو مینوں ہدایت دے دے اے اللہ میرا دل گمراہی دی طرف نہ پھر جائے وَحَبْ لَنَا مِن لَدُنْكَ رَحْمَتً اے اللہ میرے واسطے اپنی رحمت دا نزول فرما دے ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمت اے اللہ میرے دل نو برائی دی طرف نہ پھیرے اے اللہ میرے دل نو گمراہی دی طرف نہ پھیرے بلکہ میرے تے اپنی رحمت دا نزول فرمائے انک انت الوہاب اے اللہ بے شک تو ہی میرا رب ہے بندہ جس وقت تین عمل کر لے گا اللہ اور اس دے رسول دے نال محبت اللہ دے بندیاں دے نال محبت اللہ دی رضا دی خاطر اور ایمان تے استقامت اگر کوئی نیکی کر لے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا احب الاعمال الی اللہ ادومھا وان کلا اللہ دے نزدیک سب تو پسندیدہ عمل یہ ہے کہ جڑا مقدار دے اندر چاہے تھوڑا جا ہوئے لیکن بندہ اس سے ہمیشہ کی اختیار کرے بندہ اس سے ہمیشہ کی اختیار کرے تسی ایک دن 2 نفل پڑھ دیو اگر تسی اس سے ہمیشہ کی اختیار کر دیو اے نہیں کہ 20 30 5 10 نفل پڑھو صرف 2 نفل پڑھو اس سے ہمیشہ کی اختیار کر لو صدقہ کر دیو 1 روپیہ روز دا کرو ہمیشہ کی اختیار کرو نماز تو بعد کوئی تسبیح کر دیو وہ تے ہمیشہ کی کر لو قرآن دیا چند آیتاں پڑھ دیو روزانہ روٹین دے نال پڑھو اللہ پاک نو یہ چیزاں پسند نے اور یہی ثابت قدمی اللہ پاک اپنے بندے دے اندر دیکھنا چاہتے ہیں محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عصر دی نماز تو بعد 2 رکعت پڑھیا کرتے سن حالانکہ سب جان دیو کہ فجر دی نماز تو بعد اور عصر دی نماز تو بعد فجر تو بعد سورج طلوع ہون تک اور عصر دی نماز تو بعد سورج غروب ہون تک نماز پڑھن تو منع فرمایا گیا لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عصر تو بعد 2 رکعت پڑھیا کرتے سن آقا علیہ السلام ظہر دی نماز تو فارغ ہو گئے تے محبوب پیغمبر دے کول کچھ سفیر آ گئے بیٹھ گئے گفتگو چل پئی لمبی گفتگو ہو گئی ایتھوں تک کہ عصر دی نماز دا وقت ہو گیا محبوب پیغمبر نے عصر دی نماز تو بعد ظہر دیاں جڑیاں 2 رکعت رہندیاں سی 2 سنتا رہندیاں سی محبوب پیغمبر نے پڑھیاں اور آپ صلی اللہ علیہ وسلم نے پھر اس تے ہمیشہ کی اختیار کر لی آقا علیہ السلام دا بھی طریقہ اے ہوئی ہے عمل تھوڑا ہوئے لیکن اس کو ہمیشہ کرو اے نہیں کہ ایک دن کر کے پھر چھڑ دیو تھوڑا ذکر کرو تھوڑی نماز پڑھو تھوڑا قرآن دی تلاوت کرو لیکن اس سے ہمیشہ زندگی دا اصول بنا لو ثابت قدم رہو جدوں تسی کوئی بھی عمل کر کے اس سے ہمیشہ کی کرو گے ثابت قدم رہو گے تے اللہ پاک تانوں ایمان دی حلاوت ایمان دی مٹھاس عطا فرما دیں گے دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم